میرے واسوں دا میں کھاویں دا تیرے ہور جو شے نہیں کھاون دی پر تکو اج کل شوق ان یاریاں دے جن جتھ جتھ ملدے جان دا میں جڑی سیدھی تے سامنے گندا جڑی چوک تے ہلدے جان دا میں بھولے ہیں پر پاگل نے ہلدے جان دا میں میں کو مومن کھل کھل نا وندلا جڑی گال تے کھلدے جان دا میں میسج کر کے تھک پوندے لو ہاتھ کل روٹیاں کیا لے سن